لو جی، عالمی پنجابی گھر دے اندر سجنو، بیلیو، مترو، ایس ویلے ساڈے اچیچے پروہنے جناب میاں چنگیز صاحب تشریف لے آئے نیں۔ میاں چنگیز شفیع صاحب، تحریک قیام پاکستان دی قدآور شخصیت، بانیان پاکستان دے وچ وڈا ناں جناب میاں محمد شفیع شفیع، مسلم لیگ دے بانی، بلکہ مسلم لیگ ناں دین والے اور قیام پاکستان دے قدآور شخصیات، تے اوہناں دے پڑپوتے نیں جناب میاں چنگیز شفیع صاحب۔ جی آیاں نوں جی، عالمی پنجابی گھر دے وچ۔ مہربانی۔ تے میاں آصف صاحب دی کاوش ہے جی کہ اوہ شخصیات نوں اپنے اس گھر دے وچ لیاندے رہندے نیں، عالمی پنجابی گھر دے اندر۔ مقصد ایہہ سی کہ جیہڑا ساڈے پنجاب دے جیہڑے وڈکے نیں، اوہناں دا ناں جیہڑا ہے نا، لوکائی دے سامنے لیاندا جائے۔ ایہہ بہت ودھیا کم ہے جی، ایہدے تے میاں صاحب دا کم بہت سلاہن جوگ ہے۔ میاں چنگیز شفیع صاحب تے ویسے وی ہن اپنے عالمی پنجابی گھر دے اک ممبر سرپرست نیں۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ بلکہ چلو ایہہ وی گل ٹھیک ہے، سرپرست والی گل زیادہ بہتر ہے، کیونکہ ہن ساڈے باقاعدہ۔ وعلیکم السلام، آ جاؤ جی، السلام سر جی۔ ایہہ جی اپنا جیہڑا تھلے کڈز شو روم ہے بچیاں دا، اوہ حسنین صاحب دا۔ ماشاءاللہ۔ تے حسنین صاحب نوں جدوں میں دسیا کہ انجمن ایرانیاں دے بانی سر شفیع صاحب دے پڑپوتے آ رہے تے ایہہ کیونکہ وی ایرانی ہے، ایہناں نے کہیا جی میں لازمی ملنا۔ میں کہیا ٹھیک ہے تسی۔ زبردست۔ تے بس اوہ اج کیونکہ ظاہر صاحب نے وی اصل چ جانا 4:15 وجے۔ صحیح۔ تے اسی نا پہلے کیک کٹ لئیے۔ بالکل ٹھیک۔ فیصل بھائی، پانی لا دیو تاکہ فیر کیک کٹیے۔ تے اصل چ اج 1 سال پورا ہو گیا جی ساڈا۔ کل میں دسیا نا، بالکل۔ تے حالانکہ ہلے سیٹ اپ پورا نہیں ہویا، بن رہیاں چیزاں نال نال ایڈ اپ۔ پوڈکاسٹ والا کمرہ وی سی؟ ہاں جی، اوہ پچھلا۔ پچھے جیہڑا؟ ہاں جی، سٹوڈیو پورا اوتھے ہے۔ اوہ سیٹ ہو گیا سارا؟ ہاں جی، اوہ سارا سیٹ ہو گیا۔ پر اصل چ نا ہلے کیونکہ ٹائم کافی لگنا، اسی کیونکہ آپ ہی کچھ دوست ہی مل کے سارا کر رہے ہیں، تے اوہ وسائل وی فیر اس حساب نال ہر چیز۔ بالکل۔ ہن ایتھے اوہ ایہنوں سانوں پچھے اس لئی شفٹ کرنا پیا کہ گرمی زیادہ ہو گئی۔ اوہ اگے فرنٹ تے گرمی زیادہ ہوندی۔ بالکل صحیح۔ اوہ کر لیا، کیونکہ ہلے چلو سولر the set up کرنا۔ تے میاں صاحب، ایہہ عالمی پنجابی گھر، جوہر ٹاؤن، کالج روڈ، لاہور دی اج ورھے گنڈھ ہے۔ ہاں جی۔ تے تہانوں ڈھیر ودھائیاں۔ تسی پنجابی محاذ دے چیئرمین ہو اور تہاڈا بڑا بھرواں کم ہے پنجابی لئی۔ تے اج نال ڈاکٹر دلبیر کٹھوریا صاحب دی سالگرہ وی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ جیہڑے چیئرمین آ وشو پنجابی سبھا کینیڈا دے۔ ٹھیک ہے۔ تے اوہ فیر اسی سارا اکٹھا ہی سیلیبریشن کر رہے۔ سیلیبریشن اسی کہ کر لئی ہے۔ تے داؤد ظفر ندیم صاحب بڑے عرصے توں آنا چاہ رہے سی، اج پہلی دفعہ تشریف لے کے آئے آ۔ ایہہ پنجابی دے بہت وڈے دانشور، لکھاری تے محقق۔ ماشاءاللہ۔ یعنی ساڈے کول جیہڑے ریسرچر گھٹ ہی آ۔ لو۔